شالا وخت نہ پین شریفاں نوں، بیلی موسم ہار وٹیندے۔ تہاڈے شعر، میں جیویں ثاقب وڑائچ آکھیا، تھوڑا جیہا مسالہ لگ جے، تھوڑا جیہا معرفتی ہو جے کم، تھوڑا جیہا ہر رنگ وکھاندا جاواں۔ تسی اپنی لائن جاری رکھو۔ شالا وخت نہ پین شریفاں نوں، اے بیلی موسم ہار وٹیندن۔ مجبور آں یار اجازت دے، متھے لگیاں انج گھبریندن۔ تے گھروں جد وی پچھیے آہندن گھر کوئی نہیں۔ ایہو لفظ حیات سنیندن، او جیہڑے ہاہ تے لیٹ کے سوندے ہوون، او کدے کدے یار دسیندن۔ غربت دی یار مسیت اندر دکھاں جدن امام بنایا، فیر صبر دے یار مصلے تے ہر لگدا یار ازمایا۔ تے جدوں پڑھ کے فرض غریبی دے پچھاں جدن سلام ولایا، حالی سنگت دی صف تے ٹوپیاں ہی دسیاں، کوئی لگدا نظر نہیں آیا۔ جیو۔ حالی سنگت، آہ جنے گلاں باتاں کرن والے ہوندے نا کہ او اسی تیرے واسطے جان دے دیاں گے، لوکی ٹائم نہیں دیندے جان دینا۔ لوکاں دے اونج ایتھے ہور گل بنائی، لوکی نہیں دیندے، کوئی وی نہیں دیندا۔ گلیں باتیں، جنے لایا گلیں میں اوہدے نال چلنی، کوئی نہیں۔ بس ایہہ گلیں باتیں۔ جدوں بندے تے مشکل بندی ہے نا، وقت بندا ہے، کوئی ورلا ورلا ہوندا ہے۔ جناب یاسر صاحب جی۔ لام لا کے تساں نے گل کیتی۔ واہ۔ میرا اندروں کلیجہ ساڑیا جی۔ جی۔ کیا بات ہے۔ لام لا کے تساں نے گل کیتی، میرا اندروں کلیجہ ساڑیا جے۔ لوکی تیر مارن مینوں پرواہ کوئی نہیں، لک ٹٹا جدوں پھل ماریا جے۔ کیا کہنے، کیا کہنے، کیا کہنے۔ واہ۔ لک ٹٹا جدوں پھل ماریا جے، دنے سوواں راتی اٹھ دوڑ پواں۔ میں کدی نہ منوں وساریا جے۔ ایہہ مرن دی رت تے نہیں قصور مندا، تسی موئے تے سانوں وی ماریا جے۔ واہ۔ یار یاسر، میلہ لٹ کے لے گیا یار، کیا بات، کیا کہنے یار، کیا کہنے۔ دوبارہ ایہو ہی شعر آیا جی جناب، کیا بات، کیا کہنے۔ لام لا کے تساں نے گل کیتی۔ جیو، جیو۔ میرا اندروں کلیجہ ساڑیا جے، لوکی تیر مارن مینوں پرواہ کوئی نہیں، لک ٹٹا جدوں پھل ماریا جے۔ جیو، جیو۔ دنے سوواں، راتی اٹھ دوڑ پواں۔ واہ۔ میں کدی نہ منوں وساریا جے۔ ایہہ مرن دی رت تے نہیں قصور مندا، تسی موئے تے سانوں وی ماریا۔ واہ، کیا بات ہے، کیا بات ہے۔ جی جناب۔ اے جھڑ گئے نے شان گمان دے کھمب سارے۔ واہ۔ وانگ بوہڑ دے ہو کے بہہ گیا میں۔ جی۔ سڑکاں سکھاں دیاں سمجھ کے رہیا ٹردا، پتہ نہیں سی راہ دکھاں دے پے گیا میں۔ پے گیا میں۔ اے دین دنیا سنبھالدا رہیا دوویں، سچ پچھو ایہناں دوواں تے رہ گیا میں۔ قصور مند نوں آس سی جنتاں دی، او پر گھٹ دوزخاں دی لہہ گیا میں۔ کیا بات ہے۔ ہاں جی۔ گہرا شعر۔ جی استاد جی۔ سین ساؤن خریدنی کھنڈ مندی، دوجا اونٹھاں تے لدنا بھار مندا، تیجا ڈیریوں نکل کے غیر پھرنا، چوتھا گھڑے تے لنگھنا پار مندا۔ پنجواں نال اندھاڑیے دے نیوں لانا، چھیواں جوئے تے کرنا ادھار مندا، ستے گلاں نے سچیاں امام دی نہ، ایہو چھرن تے وی کرنا اعتبار مندا۔ جناب بابا جی محترم۔ بابا جی۔ بابے نے لکھیا وی اپنے ولوں تے سچی سناندا میں، بھاویں کوڑ تسی میری گل سمجھو۔ جیو، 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 جیو۔ ہاں بیمار، بچن دی امید نہیں سی، فیر رب کیتا مینوں ول سمجھو۔ واہ، واہ، واہ۔ اے ڈٹھی تکلیف تے ڈر گیا میں۔ واہ۔ اے وچوں دل گیا میرا چل سمجھو۔ واہ۔ تے اوتھے اے کم آندے نیکی آونا اے، ایویں ہوونے نہیں چھل تے ول سمجھو۔ واہ۔ تے جیویں گھمن جی ایتھے اک گھڑی دی گھڑی بیٹھے آں نا، آہا۔ ایویں زندگی پل دی پل سمجھو۔ ہتھیں اپنی کئیاں نوں ٹوریا اے، اپنی واری وی اج یا کل سمجھو۔ کاہنوں رزق دی راکھیاں کرن بیٹھے، ایس رزق نوں پیراں دی مل سمجھو۔ واہ، واہ۔ کارن بدھے سن بھار سر دولتاں دے، ایہہ جامدا زمیں دے تل سمجھو۔ تائیں شوم دی گل گھڑوند ہو گئی، صحیح مراعات بہو تے ول سمجھو۔ تے کلیاں والیاں وی ہونا وچ قبراں۔ ایہہ اچے جنہاں دے وی محل سمجھو۔ واہ۔ سیاں درد وجود نوں رہوو دیندے، جیویں وچ زمین دے ہل سمجھو۔ تے گہنا سوہنیاں گل سوہاوندا اے۔ واہ۔ ایہہ پہلے وچ کٹھیالیاں گل سمجھو۔ پھڑیے کسے دے پیر مت خیر گزرے، لوہیا ترے بیڑی سنگ۔ جیو۔ رل سمجھو۔ قصور مند اوتھے قصوریاں نوں دھکنا سو، تپ ہوئے تتے دوزخ ول سمجھو۔ بلے۔ جیو۔ اچیاں نیں گلاں تیرے یار دیاں تے سر اتوں لنگھن فلائی کر کے۔ ساقی وڑائچ صاحب جی، سلامت رہو۔ بابے ہوری آہندے نیں وی ماں دے شکم وچوں آیا جسم لے کے، اوتھے کون سی روزی پہنچان۔ بلے۔ جیو، جیو، جیو۔ تے ہن ہویا جوان تے آکھنا اے میں آپ کھٹن کمان والا۔ نہ کر مان رحمان توں رہو ڈردا۔ ایہہ ویلا نیڑے ای منگ کے کھان والا۔ او قصور مند اس رب توں ڈریا کر، تختوں لاہ جو تختے تے پان والا۔ واہ۔ کیا بات، کیا کہنے جی جناب۔ بڈھی مائی بھیڑی رضائی اتے۔ ڈاڈھے ہو، واللہ ڈاڈھے ہو۔ ساڈے جی کوئی دو تن بندے چوکھے ڈاڈھے ہو۔ بسم اللہ جی، بڈھی مائی۔ بڈھی مائی بھیڑی رضائی اتے، منجی ڈیوڈھی، سماں پوہ دے پالیاں نوں۔ دھی نونہہ نے بوکر نہیں پھیری تے پتراں ویکھی نہیں چھت جالیاں نوں۔ ایہہ کون تے کی لگے ساڈی؟ دھیان ذرا نہیں گھر والیاں دا۔ قصور مند ہن منہ نوں بند کر لے تے سماں آ گیا دیس نکالیاں دا۔ جیو، جیو۔ واہ، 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 بابا، کیا کہنے یار۔ ایہہ دنیا انھی اے، انھی مائی وانگوں۔ جیو، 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 جیو۔ ایہہ دنیا انھی اے، انھی مائی وانگوں تے بڑا کجھ زبانی اے رٹ جاندی۔ کردی لکھ عبادتاں تے کم وہالیاں دے تے حق سچ والے مالے گھٹ جاندی۔ گھٹ جاندی۔ بھانڈا صدق نی انھی دا صاف رہندا، کتی نفس دی اوندھی تے لک جاندی۔ سچ مثل مشہور قصور مندا، اوہ جیہڑا پیوے انھی کتی چٹ جاندی۔ جناب بابا جی۔ توئیں طور زمانے دے ہور ہور ہو گئے۔ یاراں یاریاں آن وساریاں نیں۔ جیو، جیو۔ نونہاں سوہریاں تیں گھنڈ دور کیتے، دھیاں منگدیاں داج کواریاں نیں۔ ایہہ پتر ماپیاں تیں اوازار رہندے، رناں رکھدے بہت پیاریاں نیں۔ علی حیدرا اوہ ماپے یاد آسن جدوں سر پین مصیبتاں بھاریاں۔ بھاریاں نیں۔ کیا کہنے جی، کیا بات۔ داد دے جی۔ واہ، واہ۔ جناب ساقی بھائی۔ آہندے نیں وی ایس دکھ درد ساڈے دی آئی سمجھ نہ کجھ سیانیاں۔ کیا کہنے، کیا کہنے۔ ایہہ نبض ویکھ کہندے تینوں ککھ وی نہیں، داء لائی دا جیویں ایانیاں نوں۔ واہ۔ واہ، واہ۔ تے روگ اندروں اندر ای کھائی جاندا۔ ایہہ جیویں کھپرا کھاندا اے دانیاں نوں۔ دانیاں نوں۔ او کون دسے قصوری دا حال جا کے سجنا بیلیاں یار۔ اسیں نا رخ چینج کر لیا اے اپنے بزم دا۔ جی، جی، جی۔ لیکن داد والا جیہڑا اے نا، اوہ وی اک واری یاد کرا دینا۔ اصل چ نا بندے سندے سندے بہتی گہرائی چ، ایڈے ڈونگھے وی نہ جاؤ یار۔ سیریس لے جاؤ۔ اوکھے ڈونگھے لنگھ گئے ہو۔ 112 والیاں توں وی چک کے تھلے ٹر گئے۔ جی، بسم اللہ بھائی یاسر صاحب۔ اج جھوٹیاں دی گڈی چڑھی ہوئی اے۔ جیو، جیو، جیو۔ سچ کہن والا ویکھو چور ہویا۔ جیو۔ دیانتداری حیاواں دے ختم سودے۔ جیو۔ فیشن بے حیائی دا زور ہویا۔ زور ہویا۔ دھیاں ویکھ کے منگدیاں در منہوں، پتر ماپیاں کولوں بزور ہویا۔ دھی نونہہ دی رہی نہ پرکھ عاطف، زمانہ بدل کے ہور دا ہور ہویا۔ کیا بات۔ اساں اپنا رنگ نہ بدلیا اے، ایس دنیا نے لکھاں رنگ بدلے۔ واہ۔ اسیں سادگی وچوں نہ نکل سکے، ہوون جیون دے لوکاں کئی ڈھنگ بدلے۔ جیو، جیو۔ اک حسن شمع تے رہے سڑدے، حسن شمع نے کئی پتنگ بدلے۔ عاطف یار، اساں نہ یار دا سنگ چھڈیا، کولوں سنگیاں نے لکھاں سنگ بدلے۔ جیو، جیو، جیو۔ کیا بات جی۔ ایس نک نوں رکھنا بڑا اوکھا۔ واہ، واہ، واہ۔ ایس نک نوں۔ نک نوں رکھنا بڑا اوکھا، ہر کوئی آکھدا کتے نہ ڈھہہ جے نک۔ جیو، جیو۔ کتے رہندا نہیں نک وکھان جوگا۔ واہ۔ جیہدا وچ برادری لہہ جے نک۔ ایویں ای گل اے۔ ہر کوئی رکھدا اپنا نک اچا۔ واہ۔ کرن کوششاں کتے نہ بہہ جے نک۔ اوس نک دی عاطف فکر کریے، روزے حشر تے جے کر رہ جے نک۔ بلے۔ خوشی باجھ نہ لباں تے آون ہاسے۔ واہ۔ دکھاں باجھ نہ رونے روئے جاندے۔ درداں باجھ نہ کالجے چھید ہوندے، چھیداں باجھ نہ موتی پروئے جاندے۔ جیو۔ کرماں باجھ نہ کھیڈ دے لال چولے۔ واہ۔ جھولے پا نہ جھول جھلوئے جاندے۔ واہ۔ پتر ہون تے جگ اتے ناں رہندا، پیسے نال نہ دھونے دھوئے جاندے۔ پیسے نال نہ دھونے دھوئے جاندے۔ ددھاں باجھ نہ کھیر دھاں پکے۔ واہ۔ جاگاں باجھ نہیں ددھ جموئے جاندے۔ مجھاں باجھ نہ پچدے رج کسے، پیڑاں باجھ نہ سجن ٹوہے جاندے۔ بلداں باجھ نہ جان کھوہ گیڑے۔ جی۔ کھیتاں باجھ نہ بیج بوئے جاندے۔ تیغاں باجھ نہ جان میدان جتے۔ بھائیاں باجھ چھوہن نہ چھوہے جاندے۔ مویاں باجھ نہ قبریں ہون واسے۔ واہ۔ اکھیں ویکھے نہیں اوتھے موئے جاندے۔ قصوراں باجھ نہیں بندہ قصور مندا تے رب باجھ نہ عیب لکوئے جاندے۔ کیا بات ہے، کیا کہنے۔ ڈونگھیاں گلاں جی، ڈونگھے بندے ای سمجھ سکدے نیں نرا۔ اوہ